اڈا پل 45، کردا پیا اوپن مانگی سٹار سلیم سیمی دی۔ ہاں صدقے، ماریا پریس، مانی جٹ گھوڑا پٹ لگا اک واری فیر۔ جٹ نمبر 328 پنڈ آ، استاد قیصر جٹ دا شیر۔ آ پوائنٹ گڈی لالے کبیر کمبوہ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ پوائنٹ کندے استاد لالے کمبوہ دے شیر دے کھاتے۔ استاد جی، کی مسئلہ سی اوہ جیہڑا؟ اوکے جی، ٹھیک ہو گیا جی۔ کبڈی پاؤن واسطے چل پئی ایس ٹائم دنیا دی کبڈی دا کہندے سرتاج کبڈی کھڈاری۔ پنڈ والیو تاڑیاں مارو، انٹرنیشنل منڈا آ گیا جے۔ ایہنوں کہندے حنانی گجر، صدقے بندیشہ رائٹ بیلجیم ولوں منڈا کردا پرفارم، پر پوائنٹ گڈی حنانی گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ چک نمبر 388 دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ آ دیکھ کے صدقے، رندھاوا جٹ، جٹ دا پٹ، پوائنٹ کندری ہو گیا جی ایس ٹائم شمریر رندھاوے دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے کبڈی دے کھاتے۔ اور اللہ جاندا کہندے سمندری کمیٹی نوں سلام پیش کردے آں کہ کبڈی سچی ہوندی پئی آ، تیل بام توں بند کبڈی آ، تیل بام توں پاک کبڈی آ۔ آ مہر ملی ہو گیا منڈا فیر فٹ، بلے بلے کرائے گا۔ اور پوائنٹ کندی ہو گیا فیر وی کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ کے لالا قدیر کمبوہ میدان دے وچ، لالا قدیر کمبوہ اک واری فیر کردا پیا بلے بلے، لالا قدیر کمبوہ کرائے گا بلے بلے۔ کرتا فیر حملہ چار جاپھیاں اتے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ صدقے لالا قدیر کمبوہ۔ آ صدقے مانی جٹ، دھوڑا پٹ نٹ کے ہوئے فیر موڑے۔ مانی ببر شیر، آ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم استاد سلیم سیمی دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ہو گیا کبڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ اوہ نال کون؟ اور بھائی حماد جٹ صاحب، ایس ٹائم welcome جی آیاں نوں، سب بسم اللہ۔ اک تاں جواد شاتی تے نال بھائی جواد تے شہزاد شاتی جٹ۔ اور بھائی شہزاد شاتی جٹ صاحب اور بھائی جواد صاحب جی، چک نمبر 207 توں ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میلے سواگت۔ بھائی جواد صاحب ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میلے سواگت۔ دوجے پاسے آ گیا جی رندھاوا جٹ، شمریز رندھاوا جٹ میدان دے وچ بالکل تڑ تیار۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی شمریز رندھاوے جٹ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چل پئی مانی راجا، 388 پنڈ، استاد قیصر جٹ۔ اگے آ گیا مہر ملی، وچکالے آ گیا جی حماد جٹ۔ آ صدقے، فیر ملی ویر آئی، ملی فیر ویر آئی۔ پریس دیکھ راجے دا، راجے دی بھاج، ملی the technique. Point ہو گیا جی مانی راجے دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تڑ بڑ تیار، کرائے گا بلے بلے۔ کیتا فیر حملہ چار جاپھیاں تے۔ چل پئی لالا کبیر کمبوہ، چل پئی کمبوہاں دا پت۔ 2 نمبر تے ماریا ٹچ، لالا کبیر کمبوہ، صدقے اڈا پل 45۔ پوائنٹ ہو گیا جی لالے کبیر کمبوہ دے کھاتے۔ لالے کبیر کمبوہ نے کر لیا جی 1 نمبر دا فیر وادھا۔ سو اپنے کبڈی کلب دے کھاتے نمبر ہو گیا لالے کبیر کمبوہ دے کھاتے۔ آ گیا جی، آ گیا جنے حیران کر کے بلے بلے کرائی۔ حنان علی حنانی گجر، چک نمبر 441، پچھوکی پنڈ، چاچے امین گجر دا پت، ماریا ٹچ، صدقے حنان حنانی گجر۔ پوائنٹ ہو گیا جی حنانی گجر دے کھاتے۔ حنانی گجر نے کر لیا فیر 1 نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے شمریر رندھاوا جٹ آ گیا، چک نمبر 207 پنڈ، استاد سلیم سیمی، صدقے کرائے گا بلے بلے منڈا اک واری فیر جاپھی، تاں پوائنٹ دیکھنا پینا۔ ایہہ نمبر کہندے استاد سلیم سیمی دے شیر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی مانی راجا، جناب رانا ظہیر صاحب اور نال نال جی اسامہ کالو صاحب، جناب دی محبت دا بہت سارا شکریہ۔ رانا اشر صاحب، سو ساڈے ایہہ کہندے جی کمیٹی نال بڑی محبت سانجھی کیتی آ، ٹورنامنٹ دے آرگنائزر آ، جناب استاد ندیم ڈوگر نال بڑی محبت آ، جناب رانا ظہیر صاحب، رانا اسامہ صاحب، جناب اسامہ کالو صاحب، رانا اشر صاحب اور رانا ظہیر صاحب جی، بہت سارا شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ آ گیا منڈا اک واری فیر۔ ایدھر کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا۔ ہاں جی، ہاں جی۔ جی، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ہاں جی، ہاں جی، ریفری صاحب، ریفری صاحب دا فیصلہ کل، جیہدے ول اشارہ، نمبر اوہدے ول۔ ریفری جو کہتا، وہ کہتا۔ ہاں جی، نمبر کبڈر دا۔ ریفری صاحب دا فیر فیصلہ مننا آپاں۔ ریفری صاحب فیصلے کرنا ہی نہیں۔ جی، جی، ہاں جی، ریویو دی منگ جی۔ بابا جی، اوہ فیر کبڈی آ فیر۔ نہیں نہیں، تیرا تاں فرض وا جیہڑا توں کردا ایں، توں نبھا رہیا۔ میں تاں نبھا رہیا، اوہ کبڈی فیر بابا ایداں ای ہوندی فیر۔ ساڈے وچ وادھو، ایہناں دا وی اعلان کر دے، اک واری توں 20 واری کہہ گیا۔ بابا جی، اوہ سمندری کمیٹی دے بندے نیں، اوہ کیوں باہر جان؟ کیوں؟ ناگاں دی کبڈی ہوندی آ۔ بھلا کمیٹی دا بندہ۔ چل بابا، کوئی نہیں، آپاں ایسے کراں۔ ستھرا لگدا بندے سارے۔ جی کبڈی پاؤن واسطے حنانی گجر، چک نمبر 447، گابے بچو کی پنڈ۔ ماریا کیچر، پوائنٹ ہو گیا جی حنانی گجر دے کھاتے۔ ہاں جی سر، ریویو دی منگ سی، اوہ پوائنٹ نہیں لکھنا کتے وی ہلے ویرے۔ اوہ بچو کی لفظ آ بھائی، بچو کی آ، اوہ بے ہے آ۔ اگلی کبڈی پاؤن واسطے شمریر رندھاوا چک، چل پئی دھوڑاں پٹ پائے گا کبڈی۔ شمریر رندھاوا چک، چک نمبر 205 پنڈ، استاد سلیم سیمی دا شیر، ٹیکنیک والا جافی، تاں پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جناب جی 388 دے نمبر آ جی 9، اور دوئے پاسے جی 207 دے نمبر کہندے آ جی 10۔ صدقے دوئے پاسے آ گیا جی، 1 نمبر دا فرق آ۔ تاڑیاں ویرے مار دے، 1 نمبر دا فرق آ۔ آ گیا فیر مانی راجا اور پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے ہو گیا جی مانی راجے دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ اوہ پاسے آ گیا لالا کبیر کمبوہ، چل پئی لالا کبیر کمبوہ پائے گا کبڈی۔ کردا پیا اوپن نمائندگی کہ کردا پیا ہے کنے کمال لالا، گبھرو بنیا ہے بے مثال لالا، مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پردے پوندا پیا دھمال لالا، لالا کبیر کمبوہ۔ پوائنٹ ہو گیا لالے کبیر کمبوہ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم البرکت زلیم، چک نمبر 207 کبڈی کلب دے کھاتے، 1 پوائنٹ دا فیر وادھا۔ دوئے پاسے آ گیا حنانی گجر، چل پئی گجرا پا کبڈی، گجر دی کبڈی، انٹرنیشنل کبڈی کھڈاری، پائے گا کبڈی میدان دے وچ منڈا۔ اے صدقے حماد جٹ، صدقے حماد جٹ دا حنانی گجر، حنانی گجر دا حماد جٹ، حماد جٹ دا حنانی گجر۔ صدقے نمبر ہو گیا جی حنانی گجر دا، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ آ گیا فیر رندھاویاں دا شیر پت، شمریر رندھاوا جٹ، دھوڑاں پٹ پائے گا کبڈی اک واری فیر منڈا۔ میدان دے وچ ماریا پریس، پوائنٹ ہو گیا جی شمریر رندھاوے دے کھاتے۔ شمریر نے کیتا فیر 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا مانی راجا، رانا ظہیر صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ اسامہ کہلوں صاحب، جناب رانا اشر صاحب، احسان ڈوگر صاحب، احسان ندیم ڈوگر صاحب جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، تہاڈی محبت دا، تہاڈے مان دا۔ ایتھے نمبر فیر جی مانی راجے نے کر لیا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ چل پیا گیا لالا کبیر کمبوہ میدان دے وچ، چھولے چھولے پد کردا ہویا، چل چل ایڈا بندہ مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پت ہے ماں دا پنجاب دا لاڑا، پڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے، پڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے۔ لالا کبیر کمبوہ، اک نی مانی، اک دوئے پاسے دیکھ، 2 نمبر تے ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا جی لالے کبیر کمبوہ دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا۔ لالے کبیر کمبوہ نے کیتا 1 نمبر دا فیر اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ دوئے پاسے منڈا اک واری فیر حنانی گجر پا گیا کبڈی۔ چل پئی حنانی پا کبڈی دی رب دیاں رکھاں۔ ایس ٹائم کہندے منڈا چڑھدی کلا دا سٹار کبڈی کھڈاری کردا پیا اوپن نمائندگی 388 دی، 441 پنڈ آ۔ صدقے، صدقے ماریا فیر خطرناک جافی دی ہک وچ ٹچ۔ جافی اک واری فیر اور پوائنٹ ہو گیا جی حنانی گجر دے کھاتے۔ حنانی گجر نے کر لیا 1 نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا رندھاوا جٹ، دھوڑاں پٹ، استاد سلیم سیمی دا چھندا آ گیا۔ میاں شہریار دا شیر، میاں شہر مصطفیٰ شہریار دا پروموٹر کہندے سوجیگر جڑ گیا لائیو، جافی خطرناک۔ تاں پوائنٹ ہو گیا جی شمریر رندھاوے دے کھاتے۔ شمریر نے کر لیا 1 نمبر دا وادھا۔ ٹھیک ہو گیا سر۔ ہاں جی، جیہڑا پتر پوائنٹ کامن کیتا سی نا آپاں، نہیں نہیں، ریڈر دا، 7 دے کھاتے نمبر لکھو، 7 والا نمبر لکھ ویرے بھائی۔ ہاں، اک منٹ ساڈے آپ کو دو۔ آ دیکھ آ گیا فیر مانی راجا، مانی راجا۔ ہاں، صدقے راجے نے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم مانی راجے دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا، 1 نمبر کہندے مانی راجے دے کھاتے۔ لو جی، کہندے فیر 1 نمبر دا فرق آ، تاڑیاں کیہڑی پنجابی آ مار دیو۔ 1 نمبر 6000 دا فرق آ۔ کبڈی کہندے بلے بلے ہوندی پئی اج 528 دی دھرتی تے۔ استاد ندیم ڈوگر نے کہندے بلے بلے کراتی آ۔ چل پئی آ گیا فیر لالا کبیر کمبوہ، لالا کبیر کمبوہ نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا۔ پوائنٹ ہو گیا لالے کبیر کمبوہ دے کھاتے۔ کھوکھلے میچ واسطے ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ اجمل ڈوگر آ جا اکیڈمی نال گراؤنڈ وچ ویرے ہن۔ اور صوفی سخاوت کبڈی کلب چک نمبر 207، 8، اور صوفی سخاوت کبڈی کلب جناب چک نمبر 208 بمقابلہ ایس ٹائم 528 کبڈی جٹیاں صاحب ندیم گجر۔ تے دوویں ٹیماں گراؤنڈ چ آ ویرے۔ آ دیکھ انعامی گجر، پوائنٹ ہو گیا جی انعامی گجر دے کھاتے۔ انعامی گجر نے کر لیا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ استاد وحید دیپا گجر، چک نمبر 217، سمندری کمیٹی دا ممبران۔ دیکھ لا 217 کہندے اوہ کتھے جا کے وسدا، لیکن کبڈی نال محبت آ۔ سمندری کمیٹی دا ممبران آ، پلیوں تیل لا کے ٹائم کڈھ کے کمیٹی دے میچ پہنچیا۔ زندہ باد استاد وحید گجر جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میلے سواگت۔ چل پئی آ گیا مانی راجا، مانی راجا میدان دے وچ۔ اک کنی آ گیا مہر ملی، دوئی کنی آ گیا مہات ببر شیر۔ ماریا دھکا ملی، ملی ویڑھ گیا ای۔ او سੱਤ والےਓ، آ ملی ویڑھ گیا۔ پوائنٹ گیا مہر ملی دے کھاتے۔ مہر ملی نے کیتا 1 نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا جی استاد سلیم سنگھ دے شیر دے کھاتے۔ 1 پوائنٹ دا فیر وادھا۔ دوجے پاسے آ گیا جی لالا کبیر کمبوہ پائی گیا کبڈی۔ چک نمبر ادھا پل 45۔ چل پئی جتھے جابر کمبوہ وسیا، جتھے لالا علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی دی گل ہوئی، جتھے لالے آفاق کمبوہ ورگے انمولے ہیرے پیدا ہوئے، جتھے کوچ صاحب چہوترے ورگے پیدا ہوئے، اس پنڈ دا کہندے ایہہ ریڈر آ۔ اور پوائنٹ ٹیکنیکل طریقہ، ہاں جی، نمبر کبڈر دے کھاتے۔ ٹیکنیکل طریقہ کہندے بئی نمبر ریڈر دے کھاتے آ، نمبر کہندے کبڈر دے کھاتے آ۔ ساڈے ریفری نے کہندے چار چار اکھاں، مالک ایہناں نوں سلامت رکھے۔ ریفری زندہ باد۔ زندہ باد۔ ایس ٹائم جی ٹیم کہندے گراؤنڈ دی رونق ہے جی جناب، صوفی سخاوت کبڈی کلب سپورٹس والا، صوفی سخاوت کبڈی کلب جناب چک نمبر 208۔ ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ، سر صابر صاحب، جناب مولوی نذیر صاحب جی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میلے سواگت۔ تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم کہندے میری گراؤنڈ دی رونق۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایس ٹائم کہندے جی میدان دے وچ چھوٹا حمزہ، زندہ باد، سہیلا جٹ، ایس ٹائم مدثر فرقہ۔ چک نمبر 208 دی دھرتی، صوفی سخاوت کبڈی کلب گراؤنڈ دی رونق۔ استاد صابر کہندے ایئر فورس دا جڑ گیا لائیو آئی دی کبڈی کپ نال۔ آ گیا جی فیر اک واری مانی راجا، مانی راجے نے ماریا ٹچ۔ پوائنٹ دیکھنا پینا بئی کدھر جائے گا۔ مانی راجے نے کر لیا فیر 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ ودھیا پوائنٹ دا فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا جی لالا کبیر کمبوہ۔ چل پئی لالا کبیر کمبوہ میدان دے وچ بالکل تر بر تیار۔ اگے 386 دیاں چار کندھاں، جانے ماریا پریس، صدقے جاپھیے تیرے فیر 386 پنڈ۔ استاد قیصر جٹ دا۔ پوائنٹ ہو گیا جی کبڈی دے کھاتے، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ 1 پوائنٹ دا فیر وادھا، پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ چل پئی آ گیا ہنانی گجر، چک نمبر 447۔ بچو کی پنڈ منڈا، کرتا حملہ چار جاپھیاں تے۔ آؤ صدقے حماد جٹ، جٹ فیر نکلیا باہر۔ حماد جٹ دا ہنانی گجر، پوائنٹ ہو گیا ہنانی گجر دے کھاتے۔ ہنانی گجر نے کر لیا اک واری فیر لکھاں دے نمبر دا وادھا اپنے 386 کبڈی کلب دے کھاتے۔ نمبر استاد قیصر دے کھاتے ہو گیا۔ دوجے پاسے آ گیا لالا ایٹم شمریز رندھاوا جٹ۔ چل وی رندھاوا پا کبڈی، شمریز رندھاوا جٹ دھوڑاں پٹ میدان دے وچ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ آؤ صدقے، نمبر، ہاں جی، نمبر ریفری صاحب، ریفری صاحب، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ او یار، اک منٹ ویرے، ہاں، ریفری صاحب جی سن لو۔ ریفری صاحب ملکے لاؤن نہیں آئے۔ ہاں جی، ریفری صاحب دا فیصلہ کمیٹی ہے ساڈی سمندری جی، آپے کر لینا اوہناں نے۔ ممبران صاحب، استاد سلیم جی، کی مسئلہ بن گیا؟ او یار، پلیئر کتھے نیں؟ آ پلیئر پچھے جے، برائے مہربانی۔ بھائی سلیم، توں تے قیصر اگے ہو کے گل کرو یار۔ سارے پلیئر تے ایہنوں کھچن ڈئے وچارے نوں۔ یار، پلیئر دا کوئی حق نہیں ریفری نال بحث نا۔ مانی ویرے، کول ڈاؤن۔ مانی، آپاں سپورٹس مین شپ دا مظاہرہ کرنا ویرے۔ شمریز، شمریز نہیں، ببر شیر، آپاں نہیں بحث نا، اچھے کھڈاری آں آپاں، حوصلے وڈے رکھو، ایڈے وڈے پلیئر جے۔ آہ ویڈیو دیکھ لینا، کمیٹی دے ممبران بیٹھا، ویڈیو بناؤن دے، ویڈیو دیکھ لینا آپاں، نو پرابلم۔ کبڈی شروع کرو جی، کبڈی کیری آن۔ ایہہ کامن کردی، پوائنٹ نہیں لکھی کسے بندے نے۔ ہاں، پوائنٹ کامن کرنا ایہدا۔ رجیو لواں گے فیر۔ ساری کبڈی کیری آن کرو، کبڈی۔ استاد کہندے جی کبڈی پاؤ۔ چل بھئی آ گیا مانی راجہ، مانی راجے دی کبڈی۔ ہاں جی، نمبر کدھر گیا استاد جی؟ نمبر جاپھی ولوں جی، 385 دے کھاتے نمبر لکھو۔ ہاں جی، نمبر جیہڑا اوہدا کامن سی نا۔ استاد جی، نمبر لکھا دو آپے خود آ کے ایتھے۔ ویرے نمبر اودھر، ہاں، 388 دے کھاتے، اوکے جی۔ آ صدقے میار ملی فیر ویر گئی۔ ملی ویریا، ملی ویریا تاں پوائنٹ کہندے جی 388 دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے استاد قیصر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا لالا کبیر کمبوہ۔ چل بھئی کمبوہ پا کبڈی۔ کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھریچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ تے پبا بھار نسدا تے مٹیاں اڈاؤندا اے، لاڑا ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ ایس ٹائم کبیر کمبوہ، دو، دو، دو۔ ایہہ سوہرے آ پیکا نہیں، ایہہ سوہرے آ پیکا نہیں، کلے کلیو پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ پوائنٹ کہندے ہو گیا لالے کبیر کمبوہ دے کھاتے۔ ایہہ جنہوں جنہوں کبڈی ودھیا لگی، تاڑیاں کیہڑی پنجابی ٹکا کے مارو یار۔ زندہ باد۔ آ دیکھ فیر حنانی گجر، پوائنٹ ہو گیا جی حنانی گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ جناب رانا ظہیر صاحب، جناب اسامہ کالو صاحب، اسامہ کالو جی دی بڑی محبت اے، بڑا پیار اے۔ اور رانا افضل صاحب جی بہت بہت زیادہ شکریہ، رانا افضل صاحب بہت شکریہ، احسان ڈوگر صاحب جی بہت مہربانی، بہت شکریہ، احسان الدین ڈوگر صاحب جی بہت مہربانی، بہت شکریہ کہ اج اپنے پنڈ کہندے کبڈی پروموٹ کیتی اے ویلج ایسوسی ایشن دی۔ اج اپنے پنڈ کہندے سمندری کمیٹی رول دے مطابق، سمندری کمیٹی دے اصول دے مطابق بلے بلے کرائی اے۔ اک حسنین ڈوگر، TLP جاندا۔ سردار عبدالرؤف ڈوگر۔ مٹھو صاحب، مٹھو صاحب کرانا ڈوگر نے لکھیا۔ ہیں؟ ہاں۔ تے احسان ڈوگر نوں، اجمانی راون ڈوگر۔ آ رہندا۔ رومانی اے، اسپین اے دوویں۔ عزیز اسپین، اسامہ کالو، اسامہ کالو 214 کہنا۔ ایہہ تے فیر پنڈ میرے نال۔ براہ مہربانی استاد جناب باہر جی، ایہہ ٹیماں پچھے کر دو۔ گراؤنڈ چ رش زیادہ ہو گیا، براہ مہربانی ٹیماں پچھے کر دو۔ ہاں جی استاد جی، نمبر جافی دا ہی۔ ہاں جی، جافی دا نمبر لکھو، ساڈے کھاتے نمبر لکھو میرے۔ اوکے ہو گیا۔ ویاہ تے جانا وا، کوئی نہیں۔ اور کبڈی پاؤن واسطے فیر اک واری چل پئی ہنامی گجر پا کبڈی، ہنامی گجر انٹرنیشنل کبڈی کھڈاری پا کے کبڈی ایس ٹائم 441 پنڈ آ۔ آؤ صدقے فیر دو، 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 چھڈو، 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 نمبر کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈی دے کھاتے۔ ہنامی گجر نے کر لیا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر رندھاوا جٹ، دھوڑاں پٹ، شمریز رندھاوا جٹ نے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی شمریز رندھاوے جٹ دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا مانی راجا، چل پئی مانی راجا پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں نیں ہڈیاں، رج ٹھاڈھا نالے اسیں سانਭیاں اے جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں، رج ٹھاڈھا نالے اسیں سانਭیاں نیں جاناں، تائیں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ آ گیا لالا کبیر کمبوہ، چل پئی کمبوہ پا کبڈی۔ لالا کبیر کمبوہ میدان دے وچ، استاد لالے کرم کمبوہ دا شیر پائے گا کبڈی ایس ٹائم۔ البرکت زمین کبڈی کلب 207 ولوں کیتا نمبر دا وادھا منڈے نے اپنے کبڈی کلب دے کھاتے۔ کیتا کہندے گراؤنڈ جوائن راشد گجر، 13 والا گجر ایس ٹائم، بابر گجر دا ویرا کرے گا کہندے اوپن نمائندگی ایس ٹائم۔ تگڑا کبڈی کھڈاری، گراؤنڈ دی رونق راشد گجر۔ دوجے پاسے آ گیا ہنانی گجر، چل پئی گجرا پا کبڈی، ہنانی گجر دی فیر کبڈی چل پئی۔ ایران دی دھرتی تے کہندے پاکستان دا کیتا ہلالی پرچم اچا۔ اور پوائنٹ دی فیر ہنانی گجر دے کھاتے، ہنانی گجر نے کر لیا فیر اک نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر ہو گیا جی ایس ٹائم ہنانی گجر دا۔ استاد جی، ایہہ نہیں جاندا ہن، گلاس نہیں جاندا۔ ویرے، ایہہ پانی دا گلاس میرے کول لے کے آ، اک منٹ۔ آپاں پانی والا کتھے گیا؟ ایہہ جیہڑا گلاس پھڑیا ویرے، ایتھے لے کے آ۔ جنے پانی پینا سی میرے لاگے آ کے پیوے۔ پانی پا گلاس، پانی پا۔ مینوں پیا۔ چل پئی آ کے فیر اک واری رندھاوا جٹ، چک نمبر 205 پنڈ آ۔ صدقے مانی جٹ لگے فیر مت کے ہوئے میرے۔ مانی جٹ، جٹ استاد یاسر دا پٹھا، 386 پنڈ۔ اک پاسے استاد سلیم سیمی دا پٹھا، دوجے پاسے مانی جٹ۔ پوائنٹ کہندے جی الیاس جم والے۔ کنے کنے شامی اوئے؟ 27 دے آ۔ اور کہندے جی 27 نمبر جی چک نمبر 207 دے آ اور 24 نمبر کہندے 388 دے آ۔ 3 نمبر دا فرق آ۔ آؤ دیکھ فیر اک واری نمبر مانی راجے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا مانی راجے دا۔ مانی راجے نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر وادھا۔ اوہ پاسے آ گیا لالا قدیر کمبوہ۔ چل پئی لالا پا کبڈی۔ لالے قدیر کمبوہ دا فیر بولیا ہویا دھاوا میدان دے وچ۔ اڈا پل 45 کرائے گا بلے بلے۔ کیہڑا منڈا ٹھل پائے گا؟ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا۔ مندا کریدا، نہ کدے مندا جریدا۔ تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. سجناں دا صبح شام پانی بھریدا۔ آپاں کدے کھادا نہیں وساہ ویری the. سجناں دا صبح شام پانی بھریدا۔ دوجے پاسے ہنانی گجر، 441 پنڈ، کرتا حملہ چار جاپھیاں تے۔ ہاں، مہربانی، نا، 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 صدقے، صدقے۔ نمبر بھائی ظاہر جٹ کہندا، نمبر ریڈر دے کھاتے آ، نمبر کہندے کبڈر دے کھاتے آ۔ زندہ باد۔ دوجے پاسے آ گیا شمریز رندھاوا جٹ، چل پئی آ گیا دھوڑاں پٹ جٹ، پنڈ 205، استاد سلیم سیمی دا شیر، میاں مصطفیٰ شہریار سعودی والے دے پروموٹر، اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ استاد الیاس توں کہندے منڈا ٹرین کردا، منڈا محنت ماردا، استاد الیاس جم والے کول، استاد شاہ ہوراں کول۔ آ گیا جی فیر اک واری مانی راجا۔ چل پئی مانی راجا، پا کبڈی مانی راجا۔ صدقے، صدقے میرا ملی، نا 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 صدقے۔ نمبر فیر ریڈر دا، نمبر فیر کہندے کبڈر دے کھاتے، نمبر فیر مانی راجے دا، نمبر فیر 388 استاد قیصر جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی لالا کبیر کمبوہ، پائے گا کبڈی ایس میدان دے وچ منڈا۔ مار کے ٹچ کیتا، فیر 1 نمبر دا وادھا منڈے نے اپنے کبڈی کلب دے کھاتے۔ 1 پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جناب استاد آزاد جمل ڈوگر صاحب، پاکستان آرمی، استاد ندیم ڈوگر، جناب فلائنگ ہارس آف پاکستان اکمل شہزاد ڈوگر، نال نال جی سردار عبدالرؤف مٹو، مٹو صاحب، نال نال احسان ڈوگر صاحب، رانا عاشق صاحب، اسامہ کالو صاحب جی، بہت شکریہ۔ آ دیکھ ہنانی گجر فیر ماریا پریس اور پوائنٹ ہو گیا جی ہنانی گجر دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا ہنانی گجر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر وادھا۔ آ گیا رندھاوا جٹ، چل پئی دھورا پٹ، ماریا ٹچ اور پوائنٹ کہندے جی۔ 3 سیکنڈ دے وچ کبڈی کیتی کلیئر منڈے نے، اپنے کبڈی کلب دے کھاتے 1 پوائنٹ the فیر وادھا۔ جیتا گجر پورا تھک لیندا پیا ایہدے کبڈی کپ دا، کھیڈ کھیڈ کے ہسدا۔ استاد ندیم ڈوگر نال بانہہ چ بانہہ، پوری محبت، پورا پیار۔ ایہہ پاسے دے کے منڈا اک واری فیر ایس ٹائم مانی راجا، ماریا مہر ملی نوں ہتھ، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ کبڈر نے کیتا 1 نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جی کبیر کمبوہ، چل پئی کمبوہ، پا کبڈی لالا کبیر کمبوہ۔ چار خطرناک جاپھی، اک توں اک ہے زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ ماریا ٹچ اور پوائنٹ کہندے کبیر کمبوہ دے کھاتے۔ میری نچدی جوانی پباں بھار سجنا، ہو میری نچدی جوانی، ہو پباں بھار سجنا۔ پوائنٹ کبیر کمبوہ دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جنھے کہندے ایران جا کے وی پاکستان دا ہلالی پرچم اچا کیتا، انٹرنیشنل کبڈی کھڈا رہی آ۔ پنڈ والیو، تاڑیاں اک واری مارو ٹکا کے یار۔ ہنانی گجر ماریا فیر پریس، جاپھی فیر بوریا کری۔ آ صدقے حماد جٹ، جٹ، پر پوائنٹ کہندے جی ہنانی گجر دے کھاتے۔ ہنانی گجر نے کر لیا 1 نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا شمریز رندھاوا جٹ، چک نمبر 205 پنڈ، کرائے گا منڈا بلے بلے۔ ایس ٹائم ٹاپ the kabaddi کھڈاری، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی رندھاوے جٹ دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا جی ایس ٹائم منڈا مانی راجا، چل پئی مانی راجا، پا کبڈی، کیتا حملہ چار جاپھیاں تے، ماریا فیر ٹچ مانی راجا۔ کہندے گل برکت سلیم کبڈی کلب 207 اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم فیر مانی راجے دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا لالا کبیر کمبوہ۔ چل پئی لالا کبیر کمبوہ، پا کبڈی۔ لالے کبیر کمبوہ نے فیر اک واری کراتی بلے بلے، کھڑکا کے پٹ، کرتا حملہ چار خطرناک جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا تھل پائے گا، کیہڑا منڈا ٹک پائے گا؟ لالا کبیر کمبوہ، کدی سجے کدی کھبے، دیکھنا پینا کردا پیا آپاں نمائندگی۔ جاپھی گٹ پھڑ گیا تاں پوائنٹ کہندے لالے کبیر کمبوہ دے کھاتے۔ 1 پوائنٹ the فیر وادھا۔ ہسدا ہی رہندا، نالے نخرے جیہے کردا، تائیوں تے زمانے دی کھیڈ چ مردا، تائیوں تے زمانے دی کھیڈ چ مردا۔ کبڈی پاؤن واسطے 441 پنڈ، چل پئی ہنانی گجر، پائے گا کبڈی، 388 دی کردا پیا نمائندگی۔ استاد قیصر جٹ کبڈی کلب دا منڈا کھیڈدا پیا اوپن۔ چار خطرناک جاپھیاں تے کرتا منڈے نے حملہ۔ آ صدقے۔ کہندا کول ای رکھ پٹھیاں سدھیاں، دوجے چلے آ مربے دی سیر نوں۔ پوائنٹ ہو گیا ہنانی گجر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا رندھاوا جٹ، شمریز نام منڈے دا، پنڈ ہے جی 205، کھدر والا روڈ، استاد سلیم سیمی دا کہندے شیر، پائے گا کبڈی ایس ٹائم سمندری کمیٹی دا کہندے ٹاپ the reader, پر فیر دو چھڈو۔ جناب استاد شکیل دی نسل آ۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے۔ دوجے پاسے آ گیا مانی راجا، چل پئی مانی، پا کبڈی۔ مانی راجے نے کرتا فیر حملہ چار خطرناک جاپھیاں تے۔ امیر ملی، ملی، ملی ہوئے نت کے موہرے۔ ملی، ٹکر کہندے سرے دی آ، جوڑ کہندے برابر دا آ، پر پوائنٹ ہو گیا جی مانی راجے دے کھاتے۔ نمبر کی اے؟ نمبر کی اے بھا؟ 35 کہندے آ۔ اور 35 نمبر کہندے البرکت سلیم کبڈی کلب 207 اور 33 نمبر 385، 2 نمبر دا فرق آ۔ پر جیہنوں دوے مولا۔ آ گیا اک ویر کمبوہ، مانی جٹ جپھا کر، آ دیکھ جاپھی فیر اک واری دے رہیا، جاپھی دے رہیا قدیر کمبوہ۔ پوائنٹ لالے قدیر کمبوہ دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ نمبر لالے قدیر کمبوہ نے کیتا 1 لکھ نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اور کبڈی پائے گا منڈا فیر اک واری حنانی گجر روڈ کمیٹی دی، میچ ہو گیا کمپلیٹ۔ سو اور 36 نمبر جی البرکت سلیم کبڈی کلب چک نمبر 207 اور 33 نمبر کہندے آ جی چک نمبر 385 دے۔ ایہہ کہندے البرکت سلیم کبڈی کلب چک نمبر 207 نے کر لیا میچ ون۔ اور استاد سلیم جی بڑی بات اے، ایہہ کہندے میچ کر لیا ون، زندہ باد۔ ہاں جی، استاد دے جی آیاں نوں، ست بسم اللہ۔ میرے ولوں سپیشل طور تے اور پوری کمیٹی۔ کی حال اے بھائی؟ طبیعت ٹھیک جی؟ کھوکھر دی کبڈی۔ تے مل ماری آ۔ جیہڑا جیہڑا بندہ اپنے پنڈ دے پتر نال پیار کردا، اوس پتر واسطے تاڑیاں اک واری ٹکا کے مارو، جیہنے دنیا بھر وچ دسیا کہ 528 گابے کتھے وسدا، جٹیانہ کہندے کتھے وسدا۔ ایہہ کہندے اکمل شہزاد ڈوگر نے پوری ورلڈ دسیا کہ پنڈ جی ایس ٹائم کہندے جی وچکوٹ لاگے وسدا جی، سلونی جھال، چک نمبر 528 گابے جٹیانہ، اوتھے پنڈ وسدا۔ اکمل شہزاد ڈوگر کہندے دنیا دا چہیتا، دنیا دا سٹار، اور کہندے جی پلیئر وڈا ہونا سوکھا، لیکن ودھیا انسان، ودھیا بندہ بننا بڑا اوکھا۔ اکمل شہزاد ڈوگر کہندے ودھیا انسان وی، ودھیا پلیئر وی آ۔ مالک اس بئی نوں سلامت رکھے، مالک اس بئی نوں تندرستی دیوے۔ اکمل شہزاد ڈوگر دنیا دی کمیٹی، دنیا دی کبڈی دا کہندے سٹار کبڈی کھڈاری۔ ہاں جی استاد جی، کوئی مسئلہ بندا پیا۔ شمریز آ جا، ببر شیرا آ جا۔ شمریز جٹا آ جا، ہاں جٹا توں ہونا وا۔ شمریز، جان دبے جان سننی آ۔ جے پی ڈوگر نا جنے جپھے۔ اور جے پی ڈوگر جنے جپھے کرے۔ قدیر ڈوگر نوں 1000 روپے۔ قدیر ڈوگر ویر کتھے آ؟ قدیر ڈوگر کہندا اوہنے 1-1000 روپے، جے پی ڈوگر اونے بندے پیسے لین، جپھا کرنی کتھوں پاؤ گے۔ نہیں، بلے کول لا لوں میں۔ بلا کتھے آ؟ عادل بلا۔ ہاں، میرے لاگے ای آ۔ عادل بلا یار پیسے دیندا نا مینوں وی، تینوں پتا وا۔ اور یار، جیہڑے بگیاں داڑھیاں والے، چٹیاں پگاں والے بابے آئے نیں، چٹیاں پگاں والے، اک واری بابیاں واسطے تاڑیاں مارو ٹکا کے یار۔ بابیاں واسطے مارو تاڑیاں اک واری یار۔ زندہ باد۔ ایہہ وی کہندے کبڈی نال بڑی محبت کردے نیں، کبڈی نال کی ویکھنی آ، جیہڑے دعاواں دیندے بندیاں نوں۔ ایہہ تے کہندے کبڈی کرن آسیساں دین ہوندے نیں، دعاواں دین ہوندے نیں۔ مالک ایہناں بابیاں نوں سلامت رکھے۔ جی کبڈی پاؤن واسطے پہلی ریڈ، چک نمبر 213، پنڈ آ جی بابو راجا۔ پائے گا کبڈی ایس ٹائم منڈا میدان دے وچ بالکل دربار تیار کردا پیا اوپن مائنڈ وی ایس ٹائم۔ 528 دی سہیلی، جٹ نے ماریا ٹچ، پر پوائنٹ کدی بابو راجے دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ نمبر ہو گیا ایس ٹائم فیر جی بابو راجے دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا جی فیر اک واری ورکاں دا پت مدثر ورک، اللہ توبہ کیتی۔ ایہدا استاد کہندے کوچ جڑ گیا لائیو اج دے کبڈی کپ نال۔ صدقے سٹار صابر ماریا پریس، اور پوائنٹ کہندے ہو گیا جی کبڈی دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ رضوان باجوہ تے ذیشان ڈوگر نوں ویلکم کردے آں۔ اور بھائی رضوان باجوہ صاحب، ذیشان ڈوگر صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ رضوان باجوہ صاحب، ویلکم جی آیاں نوں۔ ذیشان ڈوگر صاحب، کروڑ نمبر ویلکم۔ آ دیکھ اک واری فیر، صدقے، صدقے، صدقے۔ تاڑیاں مارو یار اک واری ٹکا کے فیر۔ پوائنٹ کہندے ہو گیا جی جافیاں دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم جافیاں دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا منڈا اک واری فیر۔ پائے گا کبڈی چک نمبر 208 دی دھرتی ولوں۔ کرائے گا منڈا فیر بلے بلے۔ چل پئی آ گیا رحمان ببر شیر، رحمان سٹار صاحب ایئر فورس والا جڑ گیا لائیو، جافی خطرناک، صدقے، صدقے، نمبر رحمان دے کھاتے، نمبر کہندے صوفی سکھاوت کبڈی کلب دے کھاتے، نمبر مولوی نذیر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے بابو راجا، چل پئی راجا پا کبڈی، راجے دی فیر کبڈی۔ میرا، میں چاچو ہاں ایہدا، سکا چاچو۔ میرا نام غفور پہلوان۔ ٹھیک بابا جی۔ اور بابا جی غفور پہلوان صاحب جی، بہت مہربانی، بہت شکریہ۔ بچہ گراؤنڈ کوئی نہ جاوے، برائے مہربانی بچہ نہ جاوے کوئی گراؤنڈ۔ جی کبڈی پاؤن واسطے ورکاں دا پت، چک نمبر 208 پنڈ، کرائے گا بگا بلے بلے استاد صابر دا شیر۔ آ صدقے لگا فیر اک واری۔ آ 125 والا منڈا، اے 125 نا سلمان، صدقے استاد ندیم ڈوگر پگاں بھار، اے اجمل ڈوگر، ڈوگر، ڈوگر۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ صدقے، کہندا توں وی سوہنا تے میں وی سوہنا، پر توں اینا نہیں سوہنا جنا میں سوہنا۔ تاڑیاں مارو یار اجمل ڈوگر واسطے۔ پوائنٹ ہو گیا اجمل ڈوگر دے کھاتے۔ صدقے جیو ڈوگرا۔ ایویں نہیں کہندے جھوٹے موٹر سائیکل ملدے۔ پوائنٹ اجمل ڈوگر دے کھاتے۔ آ گیا راشد گجر 13 والا، 13 والا گجر فیر اک واری۔ بابر گجر دا ویرا، سہیلا جٹ ہویا نت کے موہرے۔ سہیلا جٹ، راشد گجر، سہیلا جٹ کھبی کنی ہویا۔ پوائنٹ ہو گیا جی راشد گجر دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ ایہہ کم بہت خراب آ۔ آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ۔ چل پئی رحمان سوہنیا پا کبڈی، رحمان دی کبڈی۔ اک واری آ صدقے ڈوگر، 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 تاڑیاں۔ ایداں نہیں گل بنی۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ صدقے اجمل ڈوگر، اجمل ڈوگر، ندیم ڈوگر منڈا کھلو کے جردا پیا ای۔ ڈوگرا منڈا بلے بلے کرا گیا ای۔ صدقے اجمل ڈوگر، اجمل ڈوگر، ڈوگر، ڈوگر۔ صدقے منڈا کہندا بلے بلے کرا داں گا۔ ایہہ تاڑیاں کری پنڈ آلیو ٹکا کے میں مار دیو۔ ایہہ دوجا جپھا مار گیا منڈا۔ صدقے جی ڈوگرا، اجمل ڈوگر کر گیا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ایہہ پاسے آ گیا بابو راجہ، چل پئی آ گیا بابو راجہ میدان دے وچ۔ چار کھیڈ نال جاپھی، اک کنی آ گیا ساگر، وچکالے آ گیا سہیلا چک۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ صدقے بابو راجہ، ماریا فیر ساگر دی ہک واری ٹچ۔ اسال صابر دا چھوٹا ویرا، اور پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ ہاں، بندے پچھے، بندے پچھے جی، بندے پچھے۔ شاباش، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کبڈی پاؤن واسطے چل پئی ورکاں دا پت، مدثر ورک چکیا گور۔ آ صدقے زیدی ڈوگر۔ ایویں پھڑی تے بے قصور مجبور گئی آں۔ بچہ کے گراؤنڈ، بچہ باہر، بچے باہر، او بچے باہر۔ ایویں پھڑی تے بے قصور مجبور گئی آں۔ ایویں کھم نہ کھو، ایویں زور نہ مار۔ ایدھر آ جا بھی، عادل، عادل، جدی رہیا، ہاں، گولیاں نے میں رکھ لینی فیر۔ مارو تاڑیاں کری جدی لاس یار۔ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں، سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ پوائنٹ ہو گیا زیدی ڈوگر دے کھاتے۔ قدیر ڈوگر ویر ولوں 1000 چل گیا، زندہ باد جی ڈوگرا۔ آ صدقے۔ ہاں جی، ہاں جی، ٹائم آؤٹ، ٹائم آؤٹ، ٹائم آؤٹ۔ اوکے صاحب، اوکے صاحب۔ دوویں اعلان سنو میرے۔ جیہڑے کبڈی کلب گراؤنڈ چ آ گئے نیں نا، بعد اعلان نہیں آپاں کرنا صاحب جی۔ جیہڑے کبڈی کلب آ گئے نیں گراؤنڈ، سارے ہن ایتھے نیں۔ اعلان سنو کہ جیہڑے وی کبڈی کلب نے پیسے سٹے گراؤنڈ دے وچ، چاہے ایدھروں سٹن ٹیم ولوں آ، چاہے اوہ سی سی سکھاوت 208 ولوں آ، 5 پوائنٹ ویرے ہی دینے نیں مخالف ٹیم نوں۔ تاڑیاں مارو اک واری یار کمیٹی واسطے۔ ہاں جی، واس منڈی دی کمیٹی اے، مالک ایس کمیٹی نوں چڑھدی کلا چ رکھے، سلامت رکھے، آباد رکھے۔ آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ، فیر اک واری چل پئی رحمان سنیا پا کبڈی چھڈو۔ 2-2، ریفری سر کہندے پئے نیں۔ ہاں جی، نمبر کبڈر دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ جناب استاد جادت ڈوگر، استاد جادت ڈوگر دی کہندے بڑی محبت آ، بڑا پیار آ۔ زندہ باد۔ آ گیا راشد گجر، پنڈ 213، بابر گجر دا ویرا، رانا سپورٹس، اڈا ظفر چوک، رانے منیب اللہ نال بھرا ورگا پیار، رانے عرفان کنگ نال محبت۔ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم فیر راشد گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا مدثر ورک، چل پئی ورکاں دا پت پا گیا کبڈی میدان دے وچ۔ چک نمبر 208 دی دھرتی، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی رم نہیں، اے پارس کدے پیتی آپاں وسکی رم نہیں۔ پوائنٹ ہو گیا جی ایس ٹائم مدثر ورک دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے بابو راجہ پائے گا کبڈی۔ ایہدا پنڈ وی کہندے 213 وا، پر کردا پیا اوپن نمائندگی سٹن ٹیم ڈوگر ولوں۔ پائے گا کبڈی بابو راجہ، کرتا حملہ چار جاپھیاں تے۔ آ صدقے سہیلا جٹ بیر دا، وچکالے ساگر، کنی توں کیتی آ ٹرائی اور پوائنٹ ہو گیا جی بابو راجے دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر کہندے ہو گیا بابو راجے دے کھاتے۔ سبدیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوجے پاسے آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تڑ تیار۔ چل پئی رحمان سوہنیا پا کبڈی۔ چک نمبر 208، صوفی سکھاوت کبڈی کلب۔ جاپھی خطرناک، ناگ ناگ پر پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جیبی ڈوگر ویر زندہ باد۔ عادل ڈوگر ویر کہندا روپیہ 1000 سٹاپ کر نمبر شیرا۔ آ گئے فیر زبیر ڈوگر، چل پئی زبیر ڈوگر پا گیا کبڈی میدان دے وچ۔ زبیر ڈوگر، سوہنا سنکھا ڈوگر، ماریا سہیلے جٹ نوں ٹچ، اور پوائنٹ کہندے ہو گیا جی زبیر ڈوگر دے کھاتے۔ اور پنڈ آلیو تاڑیاں مارو، پنڈ دے پتر ودھیا پرفارم کردے پئے نیں، تاڑیاں کری ماردے یار پنڈ واسطے۔ آ گیا فیر اک واری مدثر ورک میدان دے وچ، چل پئی ورکا پا کبڈی، مدثر ورک دی کبڈی، کرتا حملہ چار جاپھیاں تے، نال بگانے گھلے۔ اللہ، بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ اوئے کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ پوائنٹ کہندے ہو گیا فیر 208 صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے۔ آ گیا راشد گجر، 213 والا گجر فیر اک واری۔ راشد گجر دا دھاوا بولیا ہویا میدان دے وچ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا ڈک پائے گا؟ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی ایس ٹائم فیر ریڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ دا فیر ہو گیا وادھا۔ جناب استان ندیم ڈوگر صاحب، اسلم ڈوگر صاحب، جناب دے نال نال جی کبیر ڈوگر صاحب، نال نال ایس ٹائم ساڈے جی استاد جادا ڈوگر، سردار عبدالرؤف مٹھو صاحب، حسان ڈوگر صاحب، جناب حسنین ڈوگر صاحب، رانا اشر صاحب، اسامہ کالو صاحب، رانا ظہیر صاحب جی، بہت بہت شکریہ۔ آ دیکھ فیر ہاں جی، ٹیکنیکل مسئلہ بندا پیا۔ جی، جی، دیکھ لینا آپ۔ ویرے، پانی پائیں تھوڑا گلاس۔ گلاس آئے جی؟ پانی ہے کہ نہیں؟ ہلے بھائی، نہیں، پانی مک گیا بھائی، پانی ہیگا؟ آہ گلاس کتھے گیا فیر؟ آہ گلاس نہ کھڑو یار، ایتھے پیو پانی جنہے پینا۔ یار میں اگے وی لنگھ گیا، کوئی پلیئر برائے مہربانی گلاس نہ کھڑے۔ ہاں جی، نمبر، نمبر۔ آہ پانی بھری، اک پانی پائی تھوڑا جیہا۔ ہاں جی، ہاں جی، دیکھ لینا، پانی دیکھ لینا۔ ایہہ ویو دی منگ آ۔ جی، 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 جی۔ ایہہ لگدا جاں پوائنٹ کہندے 208 دا تے جاں ایہہ کہندے جی تہاڈے پنڈ 528 دا۔ شک پیندا کجھ نہ کجھ بن جانا۔ تیرا بڑا کم پینا بابا۔ استاد آتی، چاہ پینی آ؟ کجھ کنگ کجھ جان، زندہ باد۔ ہاں جی۔ مارو تاڑیاں اک واری یار فیر۔ ہاں، صدقے۔ نمبر کہندے جی جافیاں دے کھاتے جی، استاد ندیم ڈوگر، صدقے۔ استاد ندیم ڈوگر، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، بالکل کر بر تیار۔ چل بھئی بابو راجہ پا گیا کبڈی کھیڈ میدان دے اندر۔ بابو راجے دا کیتا حملہ چار جاپھیاں اتے۔ اک کنی آ گیا مدثر برک، برک والے آ گیا ساگر ببر شیر۔ آ لگا ای ایس ٹائم مدثر جٹ، ایس ٹائم جی سہیلا جٹ، سہیلا جٹ دھورا پٹ، جٹ دے رہیا ای، جٹ دے رہیا، پر پوائنٹ دیکھنا پینا کدھر جائے گا۔ 208 والا جٹ، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا کبڈر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا ورکاں دا پت، چل بھئی مدثر ویگ پائے گا کبڈی۔ اک کنی آ گیا بلال، ماریا بلال چوٹی والے دی ہک وے ٹچ۔ بلال جٹ چوٹی والا، چوٹی والا جٹ، جٹ دے رہیا، جٹ چوٹی والا، پر پوائنٹ ہو گیا جی فیر اک واری مدثر ورک دے کھاتے۔ مدثر ورک نے کیتا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا فیر فیاض ڈوگر، چل بھئی ڈوگرا پا کبڈی۔ سکھاں دی کبوتریاں دورے تے، کیتا حملہ چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ماریا فیر ٹچ، صدقے۔ پوائنٹ ہو گیا فیر اک واری ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ کیہڑا منڈا ڈک پائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ آؤ صدقے، صدقے، صدقے۔ ایدھر نمبر فیر ریڈر دے کھاتے۔ تیرا وا موٹے بھائی۔ کیہڑا؟ موٹے بھائی۔ موٹا بھائی کیہڑا؟ موٹا بھائی۔ اچھا، موٹا بھائی۔ اور موٹا بھائی، جناب دی محبت دا بہت شکریہ موٹا جی، بگ لو۔ ایہہ سپیشل طور تے کہندے نیں میرے واسطے، ایہہ موٹے بھائی نوں 500 دا انعام ہے، محبت دا۔ سو ایہناں دی محبت دا بہت شکریہ، سو ایہناں دے پیار دا بہت شکریہ۔ زید ڈوگر جی زندہ باد۔ آہ دیکھ فیر اک واری۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ رانے ارشد موٹے نوں ویلکم کردے آں۔ رانا ارشد موٹا صاحب، جناب پروگرام نمبر welcome. کھلیاں باہاں کھیڈ میدان سواگت، سواگت جناب رانا ارشد موٹا صاحب جی، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میدان سواگت۔ دوئے پاسے آ گیا جی فیر اک واری ورکاں دا پت مدثر ورک پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ بالکل تر بر تیار، کچ ورگی چھاتی، ویلاں ورگے پٹ۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ مانی اج نے موٹر سائیکل دینا، اوہدا ناں لینا، اوہنے کمیٹی نال تعاون کیتا چنگا بڑا۔ اوہدا لینا، اوہنے وی لایا۔ آ دیکھ نمبر فیر ہو گئے جی، اک بکر دے کھاتے اک پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے آ گیا جی زبیر ڈوگر، زبیر ڈوگر دی کبڈی چل پئی۔ 528 پنڈ، استاد ندیم ڈوگر دا شیر، جناب استاد محترم استاد جادا ڈوگر ماریا پریشر، پوائنٹ ہو گیا جی ایس ایم کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری چل پئی رحمان سوہنیا پا کبڈی۔ جے پی ڈوگر جپھا کہہ روپیہ 1000، بلال جٹ چوٹی والا، پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ جناب شکریہ ادا کردے آں اک واری فیر احسان ڈوگر ویر دا، جیہنے اپنے اس ویر دا سپیشل سنمان کرنا ہونڈا 125 موٹر سائیکل نال۔ جناب احسان ڈوگر صاحب، بہت مہربانی، بہت شکریہ۔ سپیشل طور تے کہندے اچیچے طور تے اجمل ڈوگر واسطے کل انشاءاللہ جھوٹا 125 موٹر سائیکل جائے گا۔ اور نمبر کہندے ہو گیا جی راشد گجر دے کھاتے۔ پیسے تینوں کون دین ڈیا؟ او کی ناں چاچے دا؟ چاچا پیسے دین ڈیا؟ او کیا بات ہے تیری یار، اللہ سلامت رکھے تینوں۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر ورکاں دا پت مدثر ورک، پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ کیتا فیر حملہ چار جاپھیاں اتے۔ کیہڑا منڈا ڈگ پائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ صدقے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کچے سوہنیے تکنا کی اے، یاری لا لا چھلاں نال، جیہڑے گوڑھی نیندر سوندے، اوہ نہیں جاگدے کلاں نال۔ تے کلیاں سفر مکنا نہیں، آکھیں چلاں نال، کلیاں سفر مکنا نہیں، جے آکھیں چلاں نال۔ آ دیکھ منڈا نال چل گیا فیر اک واری۔ آؤ ساگر، پوائنٹ گڈی زبیر ڈوگر دے کھاتے۔ ادھر آ زبیر ڈوگر سٹیج تے آ۔ زبیر ڈوگر، ادھر آ، تیرے واسطے کھلے انعام، انعاماں دی برسات۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری۔ بالکل تر بر تیار کرائے گا بلے بلے۔ آؤ صدقے، آؤ جے پی جنے جپھے کرے، روپیہ 2000۔ ادھروں کہندے عادل بلے ولوں وی روپیہ 1000 پر اظہر ڈوگر۔ آؤ پوائنٹ گڈی جاٹ دے کھاتے۔ اظہر بھائی اور اظہر ویر اور جے پی ڈوگر جپھا کرنا روپیہ 2000، اس طرح ویر نوں جائے گا روپیہ 1000، کہندے جی اس ویر عادل نوں جائے گا۔ جے پی ڈوگر ولوں وی انعام جائے گا، کھل جان گے، مان جائے گا، سیوا جائے گی۔ آ گیا منڈا اک واری فیر، چل پئی بابو راجا، 528 گابے جٹاں دی دھرتی ولوں۔ منڈا فیر اک واری بابو راجا، لگا ای سہیلا جٹ، سہیلا جٹ، 528۔ آ دیکھ منڈا اک واری فیر کردا پیا بلے بلے، 528 دی دھرتی تے بلے بلے والا ماحول۔ تاں پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس ٹائم بابو راجے دے کھاتے۔ دوئے پاسے ورکاں دا پت آ گیا۔ جے پی ڈوگر سٹاپ کر لا ببر شیرا، روپیہ 5000 آپاں اکٹھا کر ہی جانا۔ پر دوئے پاسے نمبر ہو گیا جی ورکاں دے پت مدثر ورک دے کھاتے۔ اک نمبر دا وادھا، اک پوائنٹ the فیر وادھا مدثر ورک نے کیتا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے آ گیا زید ڈوگر میدان دے وچ، چل پئی ڈوگرا پا کبڈی۔ زید ڈوگر، پر جاپھی خطرناک، جاپھی ایس ٹائم کہندا پیا بلے بلے۔ زبیر ڈوگر، جاپھی ٹیکنیک والا، صدقے کرا گیا بلے بلے۔ صدقے ایویں پھڑی تے بے قصور مجبور گئیاں، ایویں خم نہ کھوہ، ایویں جھوٹ نہ مار۔ نمبر کہندے جی جافیاں دے کھاتے، نمبر ہو گیا 208 صوفی سکاوٹ کبڈی کلب مولوی نذیر دے کھاتے، استاد صابر ایئر فورس والے دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوئے پاسے آ گیا رحمان ببر شیر۔ جے پی سٹاپ کر، روپیہ 5000، جے پی جپھا کر، روپیہ 5000، 5000۔ جے پی کرے سٹاپ، کبڈی رحمان دی۔ او صدقے، صدقے کری فیر رحمان ببر شیر، پوائنٹ ہو گیا جی۔ ایس ٹائم چیک نمبر 208 صوفی سکاوٹ کبڈی کلب دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ اور پہلی ہاف دی کھیڈ وی مکمل۔ تاڑیاں اک واری مارو پنجابیو، ٹیم گراؤنڈ دی رونق آ۔ چیک نمبر 481، استاد طارق کبڈی کلب، تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم۔ آئے وچ میدانے گبھرو، اپنے جسے چھنڈ کے، ماواں پت جوان نے کیتے، سو سو صدقے ونڈ کے۔ ایہہ چٹے پایا تے ککھ نہیں ہونا، میں تینوں دساں۔ آ چاچے چونکے ولوں، چونکے ڈوگر ولوں۔ ایویں 5-500 جان کے، زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ کبڈی پاؤن واسطے فیر اک واری راشد گجر، پنڈ 213، کر کے اللہ توبہ ماری پتھراں نوں تھاپی، کڑا کرتا فیر حملہ چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ راشد گجر دی کبڈی، کیتا چار جاپھیاں تے حملہ، ماریا فیر ٹچ ساگر دی ہک دے وچ۔ صدقے راشد گجر 13 والا، راشد گجر 13 والا، پر پوائنٹ ہو گیا جی ایس ٹائم راشد دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار پائے گا کبڈی۔ ایس ٹائم چل پئی رحمان، ایس ٹائم سٹار وی دیکھ ذرا چھنڈا شاگرد آ جی، کہندا پیا بلے بلے، اوپن کردا پیا نمائندگی، زندہ باد۔ کرائے گا بلے بلے رحمان، ببر شیر رحمان قصائی، چک نمبر 217۔ ہتھ تاڑیاں مارو یار اک واری قصائی واسطے۔ صدقے چاچا باؤ قصائی، زندہ باد جیو چاچا باؤ قصائی۔ پوائنٹ دا فیر اک واری جی رحمان قصائی دے کھاتے، اک نمبر دا وادھا۔ دوجے پاسے آ گیا جی فیر اک واری، چل پئی ڈوگرا پا کبڈی، زبیر ڈوگر، ڈوگر نے کیتا حملہ، ماریا فیر ٹچ، زبیر ڈوگر، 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 ڈوگر۔ آؤ جاپھی چمڑیا نال، صدقے، صدقے۔ دیکھنا پینا ریفری صاحب، ریفری صاحب کی کہن گے؟ ہاں جی، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ جی نمبر، نمبر، نمبر۔ ہاں جی، نمبر کہندے جی، استاد زاہد۔ ہاں جی، نمبر جاپھی دا۔ نمبر کہندے 208 دے کھاتے آ۔ آ گیا فیر ورکاں دا پت، مدثر ورک۔ آ صدقے اجمل ڈوگر دا پوائنٹ ہو گیا جی۔ مدثر ورک دے کھاتے اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر ہو گیا اکبر بٹر دے کھاتے۔ آ گیا فیر بابو راجہ میدان دے وچ۔ کیتی اللہ توبہ، کرائے گا منڈا فیر بلے بلے۔ بابو راجہ کہ ربا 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 سانوں ماہی دی اڈیک، چلدا اے کیس نالے آخری تریک۔ کھولی سک کے گھراں نوں آئے نہ مالی، سجناں نوں قید بول پئی، جیپاں مڑیاں کچہریوں خالی، سجناں نوں قید بول پئی۔ آ گیا منڈا اک واری فیر، چل پئی رحمان قصائی، استاد وحید گجر دا چھنڈا، ماریا اجمل ڈوگر دی ہک وچ ٹچ، ڈوگر بوریا، جناب احسان ڈوگر ولوں، جھوٹے 1 ٹو 5 نا سنمان، احسان ڈوگر، اجمل ڈوگر بیر گیا، ڈوگرا دیکھ لا ڈوگر بیر گیا، اجمل ڈوگر۔ صدقے، صدقے، پوائنٹ کدی اجمل ڈوگر دے کھاتے۔ نمبر کہندے اجمل ڈوگر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے آ گیا راشد گجر 13 والا، چل پئی گجرا پا کبڈی، راشد گجر دی کبڈی، کیتا چار جاپھیاں نے حملہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ سیلا جٹ۔ بھائی زاہد صاحب کہندے پئے نیں نمبر کبڈر دے کھاتے۔ نمبر ہو گیا راشد گجر 13 دے کھاتے۔ رانا منیب بلا، اڈا ظفر چوک، رانا عرفان کنگ، بڑی محبت، بڑا پیار۔ رانا حیدر صاحب، جناب، رانا سپورٹس، اڈا ظفر چوک۔ دوجے پاسے آ گیا جی مدثر ورک، ورک نے ماریا پریس اور پوائنٹ ہو گیا جی ورک دے کھاتے۔ ماری جدوں چھال لا کے زور پتھراں نال، اکھ دی چمک نا کمال جیہا ہو گیا۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، کے پکھڑا اقبال کہندے، بوٹیاں ہور وی بڑیاں جاندے آں، تے لوکی ددھ مکھن نوں چھاندے نیں، اسیں اکھ نال بندے پہچاندے آں۔ لوکی ددھ تے مکھن نوں چھاندے نیں، اسیں اکھ نال بندے پہچاندے آں۔ زاہد جٹ پوری اکھ دی دیکھ تکنیک نال پورا ٹھٹھ۔ تاں پوائنٹ ہو گیا جی ایس ٹائم بابو راجے دے کھاتے۔ بابو راجے نے کیتا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار۔ چل پئی قصائیاں دا پت رحمان قصائی، دوسر کودی گیٹ دا، ہر تگڑے جاپھی نوں چھیڑدا، کدی سجے کدی کھبے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آؤ صدقے۔ جے بی ڈوگر، جے بی ڈوگر تاں رحمان قصائی، ڈوگر تاں قصائی، قصائی تاں ڈوگر۔ آؤ پوائنٹ ہو گیا جی رحمان قصائی دے کھاتے۔ استاد ویدے گجر دے شیر دا، چاچا باؤ قصائی 218 والا، پورا ٹھٹھ لیندا پیا اج کبڈی کپ دا۔ چاچا باؤ قصائی، چک نمبر 218، پورا ٹھٹھ لیندا پیا اج کبڈی کپ دا۔ آ گیا فیر راشد گجر 13 والا، راشد گجر نے ماریا پریس، اور پوائنٹ کہندے ہو گیا راشد گجر دے کھاتے۔ استاد نظیم ڈوگر دی بڑی محبت آ بائی۔ تہاڈا پیار آ۔ کہندے استاد ندیم ڈوگر نے اج اک واری فیر اپنے پنڈ وڈا کبڈی کپ دتا ترتیب۔ انشاءاللہ کہندے کل سیمی فائنل تے فائنل دیاں ہون گیاں گلاں۔ کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن، کبڈی دی کل فیر ہوئے گی جت۔ ایدھر فیر دیکھ ورکاں دا پت مدثر ورک تاں بلال جٹ، بلال جٹ تاں مدثر ورک، ورک تاں جٹ، ورک جٹ، ورک جٹ، جٹ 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 تاں مدثر ورک، ورک تاں جٹ، جٹ تے ورک۔ او ہو ہو۔ مارو تاڑیاں اک واری یار جاپھی واسطے۔ پوائنٹ بلال جٹ دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی جاپ لین دے کھاتے۔ ایہہ پاسے آ گیا جی ایس ٹائم زبیر ڈوگر۔ چل بھئی ڈوگرا پا کبڈی۔ زبیر ڈوگر، استاد جادا ڈوگر، پاکستان آرمی، استاد ندیم ڈوگر ہوناں دا مان، 528 دی دھرتی، جاپھی خطرناک صدقے، صدقے۔ نمبر کہندے ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے، نمبر کہندے ریڈر دا۔ کون کرے؟ جیم ڈوگر سٹاپ کرے، روپیہ 2000 روپیہ۔ جیم ڈوگر، جیم ڈوگر سٹاپ کرے جی۔ دو جپھیاں دا روپیہ 2000۔ آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ، بالکل برابر تیار۔ کرائے گا بلے بلے بلے۔ کیہڑا منڈا تھل پائے گا؟ اوہ اک واری فیر اظہر ببر شیر، صدقے جی او اظہر، اظہر ببر شیر دی گراڑی اڑ گئی۔ پنڈ آیو، تاڑیاں مارو، پنڈ دا پتر آ۔ صدقے استاد ندیم ڈوگر، استاد جادا ڈوگر۔ آؤ صدقے، پوائنٹ ہو گیا جی اظہر دے کھاتے۔ ہے کتھے آ؟ چاچا چونکا کتھے رہ گیا؟ نمبر کہندے جی، او خیر ہو گئی۔ آ صدقے جی او چاچا چونکے ولوں کہندے روپیہ 500 پہنچ گیا منڈے کول۔ صدقے جی او چاچا چونکیا، چاچا چونکا پورا ٹھپ، ہر کبڈی دے کھلے انعامات، انعاماں دی برسات۔ ادھر صابر ایئر فورس والا وی جڑ گیا لائیو، صابر پاکستان ایئر فورس۔ آ دیکھ راشد گجر، 13 والا، 13 والا گجر، گجر، 13 والا گجر، راشد گجر جاپھی خطرناک۔ پوائنٹ گیا جی راشد 13 والے دے کھاتے، صدقے بابر گجر دے ویر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے ورکاں دا پت مدثر ورک کرائے گا بلے بلے۔ چل بھئی ورکا پا کبڈی، ہتھ ماردا پتھراں تے ویکھو تے سہی۔ ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا، چال ڈھال ڈنگ پیا لگدا اے، جیویں وچ میدان دے شیر جاندا۔ شیراں ورگی چال، جاپھی خطرناک نوں چھیڑیا، کراتی بلے بلے، اور پوائنٹ ہو گیا مدثر ورک دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ موڈھے سٹ لگی، ڈھلی پاڑ گئی 17 چ اودوں۔ دوائی لے۔ آ دیکھ فیر اک واری نمبر کبڈی دے کھاتے، نمبر اک واری فیر کہندے ریڈ دے کھاتے۔ ہاں، اج گیا سی، صبح چھڈ کے آیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ صدقے چار جاپھی، آؤ صدقے، صدقے۔ کون اے؟ ادھر جے بی ڈوگر جپھا، جے بی ڈوگر، ایہہ اپنے پہلاں ویر کول انعام لیا، اس ویر دی محبت، اس ویر دا پیار آ کہ ہر کبڈی دے کھلے انعامات نیں۔ اوہ کہندے گھر دے پیسے گھر جاندے پئے نیں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آ دیکھ اک واری فیر، آؤ صدقے، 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 صدقے۔ اور نمبر کہندے ریڈر دا، صدقے۔ او میری نچدی۔ لو جی، دونوں ٹیماں بالکل تیار بر تیار نیں۔ استاد طارق کبڈی کلب، چیک نمبر 481۔ دوسری کیہڑی آ؟ جاواں جی کہ سمندری کمیٹی، جیہڑی سمندری کمیٹی بنی آ، جیہدے وچ ساڈے ممبران استاد سلیم سیمی صاحب، جناب استاد وحید گجر صاحب، استاد عمران بھولا گجر، نال نال جی استاد رانا آتی صاحب، بھائی زاہد جٹ صاحب اور نال نال جی ساڈے جنے وی ممبران نیں، سو ایہناں دی محبت دا بہت شکریہ۔ استاد ببو گجر صاحب، استاد ندیم ڈوگر صاحب، استاد عدنان باہر صاحب، ایہناں دے نام نوں سلیوٹ پیش کردے آں، نام نوں سلام پیش کردے آں کہ ایہناں نے سمندری کمیٹی نوں پروموٹ کیتا اور کہندے وی دنیا دے کتے وی کونے دے وچ کبڈی وسدی آ، جتھے جتھے کبڈی وسدی آ، چاہے انگلینڈ آ، چاہے کینیڈا، اوتھے تیل بم کہندے بند نہیں ہوئی، لیکن سمندری کمیٹی نے تیل بم بند کر کے دسیا کہ تیل بم کداں بند کری دی آ اور کبڈی کداں پروموٹ کری دی آ۔ سمندری کمیٹی نوں سلام پیش کردے آں، سمندری کبڈی کمیٹی ممبراں نوں سلام پیش کردے آں تے چیئرمین نوں سلام پیش کردے آں۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سو میچ ہو گیا جی فیر سٹارٹ۔ ایس ٹائم جی دونوں ٹیماں اوہ 70 دی۔ تسیں ٹیم کیہڑی اے؟ تسیں ٹیم کتھوں دی اے؟ 70 دی۔ ایہہ چک نمبر 470 بمقابلہ چک نمبر 481 استاد طارق کبڈی کلب۔ ویرے تار کیوں چھوٹی ایڈی ایہدی؟ چھوٹی تار ویرے، وڈی نہیں تار تھوڑی۔ چل کل وڈی لاویں کل۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری چل پئی رانا واصف، جناب استاد صاحب جٹ دا شیر، ہیڈ کوچ استاد صاحب جٹ دا چھنڈا، رانے آتی نوں ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا فیر واسطے منڈا میدان دے وچ چل پئی رشین ٹینک خالد گجر پا کے کبڈی کھیڈ میدان دے اندر۔ پاکستان آرمی دا واسطہ کرائے گا بلے بلے، 481 پنڈ ولوں۔ چل پئی آ گیا منڈا میدان دے وچ، چل پئی رش آ گیا جی۔ رشین ٹینک میدان دے وچ بالکل تابر تیار، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ ویرے گراؤنڈ دا ماحول نہ خراب کرو، پچھے ہو، پچھے ہو۔ بھا جی پچھے آ جاؤ، میں ویکھ کے گل بات کرنی اے، پچھے آ جاؤ۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ شادا پا کے کبڈی منڈا ایس ٹائم میدان دے وچ عدنان وڑیچ، صدقے عدنان وڑیچ، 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 وڑیچ۔ او پوائنٹ ہو گیا جی ایس ٹائم صدقے نمبر جی عدنان وڑیچ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ کوچ دا استاد بابر، استاد شہباز بابر۔ کیہدا؟ استاد دا؟ ڈاکٹر شہباز۔ اور استاد ڈاکٹر شہباز صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد ڈاکٹر شہباز صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر چل پئی رانا واصف پا کے کبڈی۔ جناب 469 دی دھرتی آ جی، اوپن کردا پیا منڈا 470 دی نمائندگی، کرتا حملہ چار جاپھیاں تے۔ ایس ٹائم دے کے اک واری فیر کیتی آ ٹرائی۔ چک نمبر 481 پنڈ، صدقے، صدقے استاد طارق کبڈی کلب۔ او پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ پجیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے ایس ٹائم فیر اک واری منڈا چل پئی راجپوتاں دا پائے گا کبڈی۔ رانا استاد طارق کبڈی کلب، رانے آتی دا شیر، چک نمبر 481 پنڈ، راجپوت رانا عمر، جاپھی خطرناک اک واری فیر فیصل گھوڑا، صدقے ڈاکٹر شہباز دا چھنڈا، 470 پنڈ۔ آ دیکھ اک واری فیر گھوڑے دی گراڑی اڑ گئی، گھوڑا لے گیا فیر سٹینڈ اور پوائنٹ ہو گیا جی چک نمبر 470 دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ بالکل تر بر تیار، کھڑکا کے پٹ کرتا حملہ چار جاپھیاں تے۔ اوہدے دھاوی نوں دیکھ کے کہن جاپھی، سمجھ گیا تیری ادا راکھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا، اک وار ہتھ لا راکھا، ہتھ لا۔ صدقے جاپھی اک واری فیر خطرناک 481 پنڈ اور پوائنٹ ہو گیا جی استاد طارق کبڈی کلب دے کھاتے۔ اک پوائنٹ the فیر وادھا، نمبر ہو گیا جی جاپھیاں دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار۔ پائے گا کبڈی ایس ٹائم رشین ٹینک خالد گجر، صدقے کلٹس بمقابلہ سزوکی۔ او پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا خالد گجر دے کھاتے۔ دوئے پاسے آ گیا منڈا فیر اک واری، چل پئی رن۔ بھائی۔ پچھے آ یار، توں ویڈیو نہیں بنا۔ ہاں یار، کرا یار۔ ویڈیو ہی بیڑا غرق پیچھے کر لیا۔ تیرا سانوں ویکھن دے ایتھے آ۔ ہیلو۔ اور صابی جٹ کتھے آ؟ پہلے سٹیج تے صاحب بگو رابطہ کر۔ صابی جٹ کتھے آ؟ اجمل کتھے آ؟ اجمل ڈوگر وی آ سٹیج تے، تیرے بیلیاں نوں، تیرے یاراں نوں۔ علی رضا بھرا اوہناں دی آف ساؤتھ افریقہ۔ علی رضا ویر اوہناں دی سپیشل طور تے کہندے، اجمل ڈوگر دا کہندے سپیشل طور تے 10,000 روپے اوہناں نقد کیش پرائز سنمان ہوئے گا، محبت ہے گی۔ ایہہ کہندے گوڑھے متر نیں اجمل ڈوگر دے، اجمل ڈوگر نال کہندے محبت آ، پیار آ، مان آ۔ روپیہ 10,000۔ مارو تاڑیاں اک یار، کیمرہ مین فوکس کرو، میرے پچھے مڑا جا۔ بڑا وڈا سر ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر پر کون دکھن گیا؟ لو جی، 10,000 روپے نال کہندے سنمان، نقد کیش پرائز۔ اج کہندے اجمل ڈوگر دا علی رضا ویر ولوں سپیشل طور تے 10,000 روپے نال سنمان، محبت جنگ تے مان چنگا پیا۔ کہندے پنجابی مٹی نال پیار آ، پنجابی کھیڈ نال، پنجابی کلچر نال، پنجابی کھیڈ نال پیار آ۔ ماں کھیڈ کبڈی نال پیار کر کے اج کہندے علی رضا ویر نے اپنے یار، اپنے گوڑھے متر دا کیتا 10,000 روپے نقد کیش پرائز نال سنمان۔ اجمل ڈوگر زندہ باد، زندہ باد، زندہ باد۔ استاد جی، آ دیکھو ہن کی کرنا۔ استاد، تار چھوٹی، میں کی کراں؟ ایہدا نمبر کہندے فیر کبڈی دے کھاتے آ جی۔ نمبر کہندے فیر ریڈر دے کھاتے۔ نمبر جی، ہاں جی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر بالکل چار بار تیار کرائے گا۔ بلے بلے کیتا حملہ چار جاپھیاں تے، چک نمبر 470 پنڈ پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اوہ پاسے آ گیا جی، دھرتی کہندے اوکاڑے دی پائے گا کبڈی شادا ٹائیگر، استاد وحید گجر 217 والے دا چہیتا شاگرد۔ چل پئی شادا ٹائیگر، کرتا حملہ چار جاپھیاں تے۔ آؤ صدقے، مت کے کری فیر منڈا ہو گیا، مت کے موہرے پھاٹک لا ہویا ڈاکٹر شہباز کبڈی کلب۔ پر پوائنٹ ہو گیا جی شادے ٹائیگر دے کھاتے۔ شادے ٹائیگر نے کر لیا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے آ گیا جی رانا واصف، سکھاں دی کبوتریاں دورے اتے۔ تے کہیں آ گیا رانا آپی، وچکارے آ گیا جی حافظ طلحہ۔ کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری چل پئی آ گیا، چل پئی گجراں دا پت۔ ایس ٹائم رشین ٹینک خالد گجر پائے گا کبڈی۔ صابی جٹ صاحب، بندو صابی میرے کول آ گیا، آ گیا جی۔ آؤ صدقے، ماریا فیر پریس۔ آ صدقے، ایڈے وڈے بھائی نوں میرے ہتھ پاؤنا کتھوں آ؟ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ کدے ہو گیا جی؟ ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان وچ فیر اک واری بالکل تر تیار۔ چک نمبر 470 دی جاپھی آ جی، ڈاکٹر شہباز کبڈی کلب ولوں۔ کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ اور رانا آپی راجپوت نے کیتی آ ٹرائی، پر پوائنٹ کدے ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے شادا ٹائیگر میدان دے وچ۔ چل پئی ٹائیگر پا کبڈی، شادا ٹائیگر، دھرتی کہندے اوکاڑے دی، کردا پیا منڈا اپنی نمائندگی۔ ایس ٹائم استاد وحید گجر دا چھنڈا، چک نمبر 217، وحید گجر دا شیر۔ ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی شادے ٹائیگر دے کھاتے۔ شادے ٹائیگر نے کر لیا فیر اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری پائے گا کبڈی۔ اک کنی رانا آپی، دوئی کنی دیکھ اک واری کیہڑا منڈا بلے بلے کرائے گا۔ آؤ صدقے، صدقے، جاپھی اک واری فیر خطرناک۔ اور دیکھنا پینا، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ پوائنٹ کندو ہو گیا کبڈی دے کھاتے۔ آ گیا فیر خالد گجر۔ چل پئی گجرا پا کبڈی۔ خالد گجر، رشین ٹینک۔ ایس ٹائم گجر دا کہندے ناں بولدا۔ گجر بلے بلے کرائے گا۔ گجر دا کہندے سرداراں وچ ناں بولدا۔ استاد طارق کبڈی کلب، پکا منڈا کردا پرفارم 481 ولوں۔ پوائنٹ ہو گیا جی استاد طارق کبڈی کلب دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ بڑے شیئر کرنا اک۔ کی ناں؟ بڑا منڈا ویڈیو تھوڑی بنانی۔ آ دیکھ اک واری فیر منڈا میدان دے وچ بالکل تر تیار، تیار کرائے گا بلے بلے۔ او صدقے، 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 دیکھنا پینا نمبر کدھر جائے گا۔ نمبر کہندے ہو گیا جی کبڈی دے کھاتے۔ اور جناب سجاول ڈوگر صاحب آف کوریا، سجاول ڈوگر ویر دی محبت دا بڑا پیار اے ایس کبڈی کپ دے نال وی، اور ویر لئی جڑ گیا۔ سجاول ڈوگر جی کہ اپنے ہی یار کچھ دلے ہو گئے، جنہاں پچھے کملے تاں جھلے ہو گئے۔ نال رہ کے سدا اوہناں وڈھیاں نیں جڑاں، تاہیں اج کل اسیں کلے ہو گئے۔ گل سچی آکھاں بھاویں کوئی کر دے غصہ، ایہہ ریجھ سیگی دل وچ بڑے چر دی۔ جدوں اپنے ہی لنگھ جان ڈوگرا تیتھوں کھان کھان، فیر سمجھیں ترقی کتے نیڑے پھردی۔ جدوں اپنے ہی لنگھ جان کوریا والیا، جدوں اپنے ہی لنگھ جان تیتھوں کھان کھان، فیر سمجھیں ترقی کتے نیڑے پھردی۔ پر دوئے پاسے ایہہ حافظ طلحہ، ایہہ طلحہ بڑا ودھ کھانا، ایہہ پٹھے پنگے لانا۔ او پوائنٹ حافظ طلحہ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے حافظ طلحہ دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ دوئے پاسے آ گیا جی خالد گجر، چل پئی آئے گا 481 پنڈ ولوں پائی کبڈی ایس ٹائم۔ خالد گجر میدان دے وچ بالکل تر بر تیار۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا، کیہڑا منڈا ڈک پائے گا؟ ماریا فیر ٹچ، صدقے خالد گجر، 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 گجر۔ پوائنٹ جی خالد گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اور سجاول ڈوگر ویر ولوں جی، سپیشل طور تے ایہہ میرے واسطے 500 دا انعام اے۔ محبت اے، تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ۔ سو اس لیے پیار دا بہت شکریہ سجاول ڈوگر جی، بہت مہربانی، بہت شکریہ۔ سجاول ڈوگر کوریا والا، آہ دیکھ، راجپوت ویہہ رہیا ای، آہ رانا آتی فیر ویہہ رہیا ای، رانا آتی راجپوت۔ دھکے چڑھ گئے یاراں دے، پنجاب پولیس سرکاراں دے۔ تاڑیاں مارو یار اک واری راجپوت واسطے، صدقے رانا آتی۔ جی او راجپوتا، کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، توں جاندی نئیں ٹھنڈ ہاں پرانے بلیے۔ پوائنٹ ہو گیا رانے آتی دے کھاتے۔ اوہ پاسے آ گیا جی شاہدا ٹائیگر میدان دے وچ، چل پئی ٹائیگرا پا کبڈی۔ شاہدا ٹائیگر، شاہدے ٹائیگر دی کبڈی۔ شاہدا ٹائیگر چیردا ہواواں، لنگھے زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال ویکھنا۔ تے پنچھی کھلندے اسیں کھیڈ کردا، شاہدا ٹائیگر جدوں ریڈ کردا، شاہدا ٹائیگر جدوں ریڈ کردا۔ پوائنٹ شاہدے ٹائیگر دا۔ آ گیا رانا واصف میدان دے وچ، رانے واصف دا حملہ، جاپھی فیر دے رہیا اور پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ پوائنٹ کہندے ہو گیا جی ایس ٹائم کبڈی دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ ایہہ پاسے شاہدا آ گیا جی فیر اک واری رشین ٹینک خالد گجر پائے گا کبڈی، گجر دی فیر کبڈی، چل پئی گجرا پا کبڈی۔ ایدھر کہندے مغل ساؤنڈ سسٹم، جناب اچھی آواز مہیا کیتی، بہت بہت شکریہ۔ مغل ساؤنڈ سسٹم، اچھا ساؤنڈ۔ پوائنٹ ہو گیا فیر جی ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے خالد گجر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار۔ وچکالے آ گیا رانا آتی، دوئے کنی تے آ گیا جی حافظ طلحہ۔ ماریا فیر حافظ طلحہ نے ٹچ، صدقے حافظ طلحہ۔ ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا استاد طارق کبڈی کلب، پنڈ 481، حافظ طلحہ۔ پھڑ پھڑ ریڈراں دے بالے پیا کڈھدا، جنہوں حافظ طلحہ ہتھ پا لے، فیر نئیں چھڈدا۔ پوائنٹ حافظ طلحہ دے کھاتے۔ تے پہلے ہاف دی کھیڈ مکمل، دوواں ٹیماں دے سکور، دوواں ٹیماں دے پوائنٹ برائے مہربانی شیئر کرو۔ میرے پوائنٹ کی بنا؟ ایتھے گلاس پیا سی، میرا گلاس کتھے گیا؟ لے گیا۔ کبڈی پاؤن والا شہباز ٹائیگر، پوائنٹ ولوں کالے والے شیر دا، پوائنٹ ولوں استاد وزیر گجر دے چہیتے شاگرد دے کھاتے۔ شہباز ٹائیگر نے کر لیا اک نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر رانا واصف۔ کیتی اللہ توبہ، ماری پکھن تھاپی، کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھین میں چلیا۔ صدقے۔ آ دیکھ رانا آتی راجپوت فیر دے رہیا۔ رانا آتی تاں رانا واصف، راجپوت نوں راجپوت، کہ جدوں لوہا کردا لوہے نوں، فیر بھامڑ مچے چنگیاڑیاں دا۔ راجے کھیڈے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نہیں ٹھوکے للکاریاں دا۔ حوصلے جتنے، ہمت جتنی، پوائنٹ دے رانے واصف دے کھاتے۔ آ گیا فیر رشین ٹینک خالد گجر میدان وچ۔ چل پئی گجرا پا کبڈی۔ خالد گجر دا فیر بولیا ہے دھاوا چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا؟ بلے بلے، دو دو فیر چھڈو۔ نمبر ہو گیا جی اس ٹائم خالد گجر دے کھاتے، پوائنٹ ہو گیا خالد گجر دے کھاتے۔ اسٹار کبڈی دے کھاتے اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ کرتا حملہ چار خطرناک جاپھیاں تے۔ کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا ڈک پائے گا، کیہڑا منڈا سر تے ویرکن گاڈی پائے گا؟ چار ٹاپ دیاں کندھاں، اک تے اک وڈھ کھڑا، ماریا ہوئے طلحہ نوں ٹچ اور پوائنٹ ہو گیا جی حافظ طلحہ دے کھاتے۔ آہ پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا اس ٹائم کبڈر دے کھاتے۔ شادہ ٹائیگر فیر آ گیا۔ چل پئی ٹائیگرا پا کبڈی۔ شادے ٹائیگر دا بولیا ہویا دھاوا چار جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ دھرتی کہندے اوکاڑے دی۔ شادہ ٹائیگر، ٹائیگر، ٹائیگر۔ پوائنٹ ہو گیا شادے ٹائیگر دے کھاتے۔ نمبر کہندے شادے ٹائیگر دا۔ دوجے پاسے رانا واصف فیر اک واری آ گیا میدان دے وچ۔ چل پئی استاد سہیلا، اس ٹائم ہیڈ کوچ استاد، اس ٹائم سہیلا شندا شاگرد پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ شندا میدان دے وچ۔ آؤ صدقے، صدقے استاد صاحب جٹ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ پوائنٹ فیر ہو گیا جی اس ٹائم ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا اس ٹائم رانے واصف دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ دوجے پاسے خالد گجر آ گیا۔ رشین ٹینک پائے گا کبڈی خالد گجر میدان دے وچ۔ چل پئی گجرا پا کبڈی۔ خالد گجر پائے گا کبڈی۔ صفراں تے بولدی جوانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ ارب صبا ہے نشانی جٹ دی، ایویں تاں نہیں دنیا دیوانی جٹ دی۔ پوائنٹ کہندے ہو گیا جی خالد گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر، بالکل تر بر تیار فیر ہوئی طلحہ۔ ہاں جی، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ جافیاں دے کھاتے۔ استاد جی ہے، جافی دا پوائنٹ ہے جی۔ پوائنٹ کہندے جی استاد طارق کبڈی کلب، چیک نمبر 481 دے کھاتے اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے شادہ ٹائیگر میدان دے وچ۔ چل پئی ٹائیگرا پا کبڈی۔ شادے ٹائیگر نے ماریا پریس، جافی خطرناک اور پوائنٹ ہو گیا شادے ٹائیگر دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار، کرائے گا منڈا اک واری فیر بلے بلے۔ کیتا حملہ چار خطرناک جاپھیاں تے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ کیہڑا منڈا ٹھل پائے گا؟ کیہڑا منڈا ڈک پائے گا؟ بڑکائے رانا آتی کھڑ گیا۔ آؤ صدقے، صدقے۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے ہو گیا جی رانے واصف دے کھاتے۔ راجپوت نے کیتا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ دوجے پاسے خالد گجر آ گیا۔ رشین ٹینک پائے گا کبڈی خالد گجر میدان دے وچ۔ چار جافی، کیہڑا منڈا ڈک پائے گا؟ کیہڑا منڈا ٹھل پائے گا؟ کیہڑا منڈا اس اڑیگر ویرتی دا گافی پائے گا؟ چار ٹوپ دیاں کندھاں، چار منے پرمنے سٹار۔ ماریا فیر ٹچ خالد گجر نے۔ اور کھچ محسوس کیتی ہے، مالک رکھے سلامت۔ تھوڑی جیہی کھچ محسوس کیتی ہے جی۔ اور 528 کا بھائی جٹاں نے، جنے وی منڈے نیں، برائے مہربانی سٹیج تے آ جان۔ گھر نوں کوئی نہیں جاوے، ننگر کر کے پھر جانا۔ ٹھیک ہے۔ 528 جنے وی منڈے نیں، برائے مہربانی سٹیج تے آ جاؤ۔ آہ دیکھ صدقے، فیر چھوڑو، ریفری صاحب کہندے پئے نیں دو۔ ہاں جی، ریفری صاحب کی کہندے پئے نیں؟ نمبر کبڈر دا؟ ہاں جی، نمبر ریڈر دا۔ بھائی زاہد جٹ دی رسالہ، نمبر ہو گیا جی اک کبڈر دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ آ گیا فیر شادہ ٹائیگر میدان دے وچ۔ چل پئی شادہ ٹائیگر۔ جاپھی دا نمبر، سپاہی نمبر پہلے ریڈ ہو کے جاپھی دا ٹھیک ہو گیا۔ فیر اوہ پوائنٹ جاپھی دا نہیں، بھرا جی۔ ہاں، پوائنٹ 485 لکھو۔ آ دیکھ شاہا ٹائیگر، استاد بوبے دا پٹھا، شاہا ٹائیگر۔ ہاں صدقے۔ پوائنٹ ہو گیا جی شاہے ٹائیگر دے کھاتے۔ پوائنٹ کہندے ہو گیا جی استاد منیب دے چھندے چہیتے شاگرد شاہے ٹائیگر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا واصف فیر پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل پئی راجپوتا پا کبڈی، ہیڈ کوچ صاحب جٹ دا شیر۔ آؤ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ہاں جی، میچ ہو گیا جی کمپلیٹ۔ میچ ہو گیا مکمل، ٹیماں نے پوائنٹ کیا۔ لو جی، کہندا جی۔